بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں، ساریاں نوں میری طرفوں السلام علیکم۔ تہانوں پتہ ہے کہ اج جیہڑا ہے نا، ماشاءاللہ فروری دی 14 تاریخ ہیگی ہے، تے نالے ماشاءاللہ کئی لوگاں نے جیہڑا نا ماشاءاللہ روزہ وی رکھیا ہویا ہے، تے اج جمعہ مبارک وی ہے، لوکاں نے جمعہ مبارک وی جا کے پڑھنا ہے ماشاءاللہ۔ تے کچھ ریٹ انشاءاللہ پتہ کراں گے کہ ریٹ کیہڑے جیہڑے نا، ریٹ کوشش کرنے آں پچھن دی کہ ہاں جی کسے چیز the rate زیادہ تاں نہیں ہے۔ تے کوشش کراں گے انشاءاللہ کہ کسے چیز the rate زیادہ تاں نہیں ہے۔ تے اسی انشاءاللہ سب توں پہلے چھولیے توں پتہ کراں۔ چھوٹے پتر، کی ریٹ ہے چھولیا؟ 400 روپے کلو۔ 400 روپے کلو۔ 2000 نوں دھڑی، 2000 نوں دھڑی اس ٹائم چھولیا، کیونکہ چھولیا نویں فصل ہے، کچنال اجے کتے نظر نہیں آ رہی ہے۔ تے کچنال دا اسی ریٹ پچھیا، ہاں، اک دو دیہاں تک انشاءاللہ کچنال جیہڑا نا اوہ آ جائے گی۔ گوبھی the rate اوہی سیم ٹو سیم چل رہیا ہے، 50 روپے دھڑی جیہڑا ہے نا، اوہ عام جیہڑا ہے نا واجاں مار رہے نیں کہ 50 روپے دھڑی گوبھی، 50 روپے دھڑی، 10 روپے، ہاں جی، 50 روپے دھڑی۔ اس طریقے پاگل ہو گئی ہے گوبھی، 50 روپے دھڑی، 50 روپے دھڑی، 50 روپے دھڑی، 10 روپے جیہڑا نا کلو۔ سلاد دا آ گیا سامان، سلاد دا وی کچھ سامان پچھنے۔ لالا جی، پودینہ کی ریٹ ہے؟ 30 روپے دیاں پنج۔ اور شہزادہ لگا ہے، لال مولی؟ 100 دیاں پنج۔ پتا؟ پتا 50 دیاں پنج۔ واہ، تے پیاز دا؟ پیاز 100 دا۔ پیاز 100 دا۔ ایہہ ویکھو جی، ایہہ ہرا جیہڑا نا، ایہہ لہسن ہوندا ہے، ہرا لہسن۔ ایہہ بڑا فائدے مند ہے اج کل۔ تن چیزاں ایہہ بڑیاں فائدے دیاں نیں۔ اک پودینہ ہرا، دوسرا لہسن، اسے طریقے ہرا دھنیا، ایہہ بڑیاں فائدے دیاں اس چیزاں، خاص کر معدے واسطے، ٹھیک ہے نا۔ میں وی تقریباً یقین جانو ایہو ہی روزانہ کھائی دا ہے۔ معدہ۔ اسیں 2000 روپے دھڑی تے ٹکا ٹک وکدے سی۔ ہاں۔ نال گوڈیاں نوں وی ہتھ لا لے سی۔ مینوں دو، پہلے مینوں دو۔ شہری شاپر، یہ مٹر اتنے اچھے مٹر ہیں، 200 کے 5 کلو۔ صحیح گل ہے۔ کیا کرے اب؟ 40 روپے کلو ہو گیا ہے۔ 40 روپے کلو۔ تے فیر وی نہیں عوام جیہڑا ہے نا، خوش ہو کے نہیں لے رہی۔ کوئی گل نہیں، انشاءاللہ کوئی چند اک دن ہے۔ چھولیے دا کی ریٹ ہے؟ چھولیے 800 روپے دھڑی۔ 800 روپے دھڑی۔ 750 دا آئیے گا، 150 روپے کلو۔ بھنڈی کی ریٹ، بھنڈی؟ بھنڈی 200 روپے کلو، 1000 روپے دھڑی۔ 1000 روپے دھڑی۔ ہاں جی۔ ایندا وی ریٹ بڑا تھلے آ گیا، کتھے 2000 نوں ہیگا سی۔ ہاں جی، ایہہ سستا۔ اوہ بھنڈی وی 2000 ہیگی۔ ہاں، ساڈی پاکستانی سستا مال نہیں کھاندی ہے، مہنگی آئٹم کھاندی ہے۔ ایہہ تاں فیر ہر بندہ ایہو ہی اعتراض کر رہیا ہے۔ مٹر جی تاں 500 روپے کلو سی، اودوں کھاندے سی، ہن 200 روپے دھڑی نے، 40 روپے کلو ہن نہیں کھاندے۔ بابا، ایہہ کتھوں مرغی دے انڈے لیاندے نیں؟ بابا، ریٹ کی ہے؟ 500 روپے دھڑی۔ 500 روپے دھڑی۔ ویکھو جی، ایہہ بینگن ہے نا؟ ہاں جی۔ ٹھیک ہے نا، اک سفید بینگن ہے، جیویں مرغی دے آنڈے نہیں ہوندے؟ آنڈے ہوندے آ۔ اس طریقے بینگن ہیگے نیں۔ تے 500 دی دھڑی ہے اس ٹائم، 100 روپے کلو یعنی کہ۔ ہاں جی۔ ایہہ سپیشل فصل ہے باؤ جی۔ بابا، ایہہ آندی کتھوں ہے؟ ایہہ سندھ حیدرآباد۔ سندھ حیدرآباد۔ بس کر ہن، سر پاڑنا ای اپنا، سر پاڑنا ای اپنا۔ ویکھو جی، غصے نال لگے ہوئے نیں کہ یار کی کریے، وکدے نہیں پئے۔ کچھ سودے وکن، فیر بندہ خوش ہوندا ہے۔ عوام ماردی پئی اپنے آپ، باٹے مار رہی۔ باٹے مار رہی عوام۔ او بس کر دے، او بس کر دے ظالما۔ یار کوئی نہیں، اک دو چار دن ہین، روزے آ گئے نیں۔ نہیں سنی، او ہن تاں پنج دن لہہ گئے نا۔ 1200 دیاں گائی دیاں، 600 دیاں چکائی دیاں گھٹ۔ اج کی ریٹ ویچدا پیا؟ 100 روپے دھڑی۔ اللہ، چلو کوئی گل نہیں، کدی ہوندا رہندا وادھا گھاٹا۔ تقریباً سودے جیہڑے نیں، اگے آلو ہے، آلو دا 225، 200 ریٹ ایہہ آلو دا چلدا ہے، ٹھیک ہے نا؟ ایہہ آلو the rate چلدا اے۔ دیکھو آلو وی چنگا آلو، جیہنوں ستھرا آلو کہندے نیں نا، جیہنوں چنگا آلو، ستھرا آلو کہندے نیں نا، اوہ آلو ایس ٹائم 225 روپے، 200 روپے ریٹ جیہڑا نا چل رہیا۔ کلو دا آلو اے، میرے خیال کلو توں ودھ جائے گا، کلو توں گھٹدا نہیں۔ ہیں؟ اگے پیاز the rate 300، 350 rate اے۔ ایہہ گھیئے کدو دا 250 روپیہ جیہڑا نا گھیا کدو، جیہڑا چنگا گھیا کدو اے اوہ 300 روپیے، جیہڑا عام ہیگا اوہدا ریٹ جیہڑا نا 250 روپیہ۔ لالا بتاؤں کی ریٹ اے؟ 250 روپے دھڑی۔ لالا، کچنال کدوں شروع ہونی؟ تھوڑے ٹائم۔ کیہڑیاں؟ السلام علیکم صاحب جی۔ کی گل اے، اج کل ویہلے ویہلے؟ کاروبار ای انج دا ہویا اے۔ ایہہ مندا ہون دیاں نشانیاں؟ نہیں، اوہ پئے نیں ساجی۔ اج کی ریٹ اے؟ 350 تے 3۔ 350 اور 300۔ ہاں۔ کیونکہ ایس ٹائم نہ تاں گاہک ہیگا تے سبزیاں وادھو پئیاں ہوئیاں نیں۔ وکدیاں نہیں پئیاں۔ وکدیاں ای نہیں پئیاں۔ ایہہ حالات جیہڑے نا ایس ٹائم منڈی دے نیں، ویکھو تسی، سبزی پہلی، دوسری، پہلی گل ایہہ کہ ویکھو کہ اوویں ٹرک کھڑے ہوئے نیں، بھرے بھرائے کھڑے ہوئے نیں کہ 50 روپے دھڑی، 50 روپے دھڑی گوبھی، لیکن ٹرک اوویں ای کھڑے ہوئے۔ ٹرک یقین جانو تھوڑا تھوڑا وی نہیں ہلدا۔ ساڈا ویر اج بڑا افسوسے بیٹھا اے۔ بس کدی کدی فیر سونا بن جاندے تے کدی کدی منجیاں تے پے جاندے۔ ایہہ گل۔ آلو the rate اے نا، آلو دا توڑا میں لین آیا اپنے محلے دار نال، آلو دا توڑا بڑا مہنگا مل رہیا بھا جی۔ مہنگا ملیا یار، ہن تاں 2000، 1800 دا توڑا دیندے پئے نیں۔ ہن تینوں اوہنے کسے بچے ویکھ کے لٹ لیا ہونا۔ ہاں جی، اج 2600 روپیہ سانوں بھا جی توڑا ملیا۔ اچھا، ٹھیک ہو گیا۔ ماشاءاللہ جی، ایہہ کچی مونگری پئی اے، گاہک فیر وی نہیں پچھدا۔ آ لے، اک وچارا آ ای گیا تیرے کول، تھوڑا تھوڑا گھاہ گیا۔ اجے لینا نہیں سامان۔ اجے نہیں لے رہیا، خریداری نہیں کر رہیا بابا جی۔ ریٹ اے 1500 روپیہ سوہانجنا۔ ایہہ بڑا مزیدار پکدا اے سوہانجنا، بڑا ودھیا سوہانجنا ہوندا اے، بڑا مزیدار پکدا اے سوہانجنا، لیکن 1500 روپے دھڑی، 300 روپے، یعنی ایہہ منڈی the rate اے، ایتھے the rate اے۔ ٹھیک اے، لو، اجے اوویں ٹرک کھڑے ہوئے نیں، بالکل مکمل جیہڑا نا کھڑے ہوئے نیں۔ اجے بس 50 روپے، 50 روپے واجاں ماری جا رہے، 50 روپے دھڑی، یعنی 5 کلو جیہڑا نا، 10 روپے کلو جیہڑا نا۔ سر جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر، کی حال اے؟ ٹھیک؟ الحمدللہ، شکر۔ اچھا سر جی، آہ ہائی بریڈ دھنیا کی ریٹ اے؟ 200 روپے دھڑی۔ تے جیہڑا ہیگا ساگ؟ ساگ 150 روپے دھڑی، میتھی 200۔ ایہہ گھڑی دی گھڑی؟ گھڑی دی گھڑی۔ ایہہ کیونکہ کوئی پتہ نہیں اے، ایہو 5-7 دن ای ہین۔ ہاں۔ 5-7 دن ای ہین۔ ہاں جی۔ فیر بعد تے تسی اس چیز نوں بھالنا اے۔ ایہہ 5-7 دن جیہڑا اے نا، ایہہ اہم ہین، ایہہ پیسے بچا لوو۔ ایہہ لازمی ہین جیہڑے 5-7 دن پیسے ہین نا، ایہنوں ضرور بچاونا جے۔ ایہہ مرچ کی ریٹ اے؟ 300 روپے۔ ایہہ والی اچاری 400 روپے۔ دیکھو مرچاں وی اینیاں تھلے آ گئیاں نیں کہ 300 روپے دھڑی مرچاں ہین۔ 50 روپے دا شاپر، 50 روپے دا شاپر، 50 روپے دا۔ بھولی نس گئی اے۔ بھولی نوں پتہ اے اوہنے لا دینا۔ اسلم ولاگ 3 سر۔ اسلم ولاگ 3۔ جی جی۔ اچھا سر جی، تسی سودا خریدن آئے جے؟ سر دسو، اج سبزیاں دا کی حالات شالات اے؟ سبزی تقریباً مہینہ دو ہو گئے نیں، ساریاں سبزیاں سستیاں نیں۔ بہت زیادہ سستیاں۔ بہت زیادہ سستیاں۔ کیونکہ اینی ساڈی سوچ نہیں جنیاں ہو گئیاں۔ بالکل، ساڈی سوچ وی نہیں سی۔ لیکن ایہہ سوہنے رب دا کرم ہویا۔ بالکل جی، بالکل۔ ایہہ کسے ہن تاں کہہ رہے نیں۔ بڑی سستی نیں، پنج دھڑیاں 200۔ جی سر، ویکھو، ایہہ ہن پتہ کی کہہ رہے؟ ہن کہہ رہے نیں کہ زمیندار مر گیا۔ ٹھیک اے، ایہدے چ کوئی شک نہیں، زمیندار نوں لاس ہو رہیا۔ لیکن بعد تے ایہناں ایہہ 5-7 دن نیں۔ ہاں، ایہناں بعد تے گل نہیں سننی۔ دس دے لالا، بند گوبھی کی ریٹ اے؟ او شہزادہ لگا۔ لالا، ایہہ بھنگ اے؟ بوٹی اے، رگڑ کے پیو، ذرا ٹھنڈی ہو۔ پاگل ہوئی۔ اک بھائی اوہناں نے بوٹی پکڑی ہوئی اے، بھنگ اے۔ کہندے رگڑے وچ ویسے لوک جیہڑا نا، اوہ وچ سودے لا کے بھیجدے نیں۔ لالا، چقندر کی ریٹ اے؟ 250 دے 5 کلو۔ سن لو جی، ریٹ سن لوو تسی خود وی۔ اگے ویکھو، اج جیہڑا اے نا، اج ماشاءاللہ مونگرا وی بہت زیادہ آیا ہویا۔ اج اوہدی وجہ نال مونگرے دا وی ریٹ اسی بار بار، کیونکہ ساڈا مقصد اے پنج چھ جنیاں کول پچھاں گے نا، تہانوں کنفرم ریٹ ہوئے گا۔ لالا، کی ریٹ اے؟ لو، اوہو ای اے، 250، 300، 250، 300 ریٹ۔ تے اوہ مونگری، ایہہ بڑی لمی لمی ہوندی اے۔ ماشاءاللہ، ایدے وی ویکھ لو، بالکل سارے جیہڑے نا اجے بڑے پیار محبت نال بیٹھے ہوئے نیں۔ گاہک دا کوئی پتہ نہیں ہوندا کہ گاہک کسے وقت وی نکل سکے۔ جس طریقے چیز دا نہیں نا پتہ کہ یار کسے وقت وی مہنگی ہو جاوے، اوسے طریقے اس چیز دا وی نہیں پتہ ہوندا کہ کسے وقت وی جیہڑا نا گاہک نکل سکدا۔ ریٹ کی؟ نہیں نہیں، بھنڈی صحیح اے، زبردست بھنڈی۔ بھنڈی استاد جی، اسی ویچنے پئے 1000 روپے دھڑی، VIP۔ 200 روپے کلو؟ ہاں جی، اک نمبر منڈی دی۔ اوہ وی اجے نویں نویں آئی اے۔ ہاں جی۔ اجے تھوڑی پرانی ہوئی تے 500-600، 500-600 تے ایہو ای جانا۔ ہاں، بالکل۔ میں کہنا جی، پہلی واری ویکھیا زندگی کہ اینی سستی ہو جانی، اینی مہنگائی وچ۔ ہاں جی، ہاں جی۔ چیزاں اینیاں سستیاں ہو جان۔ ویڈیو رہ جاوے، کسے دی چیز نہ آوے، اوہ اسلم یوٹیوب پر تے چلا جاوے، اوتھے جا کے اپنی ویڈیو وی ویکھ سکدا اے اور اوتھے وی انشاءاللہ ریٹ ہیگے نیں، اوتھے وی تسی جا کے جیہڑا نا ویکھ سکدے جے۔ کوئی ایسا مسئلہ نہیں اے کہ تسی مت کہو بھئی جیہڑا اے نا کسے دا یار ویڈیو نہیں آئی اے، یا جا کے ویکھو، لائک we کرو، سبسکرائب وی کرو اور تہاڈی بڑی مہربانی ہوئے گی۔ تسی سانوں سپورٹ کرو، انشاءاللہ اسی تہانوں سپورٹ کردے رہواں گے اللہ دی مہربانی نال۔ تہاڈی خدمت وچ ہر روزانہ اسی جیہڑا نا نویں توں نواں ریٹ جیہڑا نا اسی سٹی دا کہ یار کوئی کسے نوں اس چیز دی بھل نہ رہ جاوے، کوئی ماڑا بندہ جیہڑا اے نا اوہنوں اس چیز دا نہ ہووے کہ یار سانوں تاں ریٹ دا پتہ ای نہیں اے، منڈی دے ریٹ دا، کہ منڈی the rate us time کی چل رہیا اے۔ اج تاں فل مندا ہو گیا اے۔ تھوڑا ای بھر رہیا گھر واسطے۔ اچھا، اچھا۔ چیک کرو۔ ایہہ گھر واسطے تیاری ہو رہی اے۔